نظم ہے جی جنت کی سیر. ایک بندہ رات کو سوتا ہے، خواب دیکھتا ہے، خواب میں جنت کی سیر کرتا ہے اور صبح اٹھ کے بیان کرتا ہے کہ وہ کیا دیکھا ہے اس نے رات کو. پنجابی کی نظم ہے جناب. وہ صبح بیان کرتا ہے کہ ڈٹھی میں ایک ہور میرے ول پہلاں پاؤندی آوے، نظر ایک مستانی جس دی مینوں لاکھ بھلیکھے پاوے، قد ادا جویں سرو دا بوٹا تے حسن اودے دا نہ کوئی حد بننا، تے اس دے نازک ہتھاں دے وچ سونے دا ایک چھنا. وہ چھنا آن کے اس نے میرے ہونٹاں دے نال لایا تے ہابڑ ہابڑ پین لگا میں وریاں دا تریایا، تے ٹھنڈا ٹھار فلودا سنگوں لنگ دا جائے اگے، تے دودھ وراچھاں میریا وچوں سجے کھبے وگے، تے دودھ فلودے چاڑے مینوں نشے شراباں والے، تا اینی دیر دے کچھ ہور بھی ہوراں آن تھلیاں دوالے، تے انہاں نے کچھ ہور سوغاتاں میرے لئی منگوائیاں، قسماں قسم مربے میوے حلوے تے مٹھیائیاں، تے مڑ میں